علامہ حافظ مشتاق احمد صاحب سلطانی، نعرہ سلطانیہ، حق باہو سچ باہو، حق باہو سچ باہو، حق باہو، حق باہو سچ باہو، حق باہو سچ باہو، حق باہو۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضللہ فلا ہادی له ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان سیدنا ومولانا محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار انبیاء حبیب کبریاء شافع روز جزا جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد خالق کائنات نے اس آیا کریمہ دے اندر ارشاد فرمایا کہ الم نشرح لک صدرک، اے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کیا اساں تواڈے سینے نو کشادہ نہیں کر دیتا؟ کیا تواڈے سینہ مبارک نو اساں کشادہ نہیں کر دیتا، کھول دیتا؟ افمن شرح اللہ صدرہ للاسلام، کیا محبوب اساں تواڈے سینے نو کھول نہیں دیتا اسلام دی خاطر؟ محدثین ارشاد فرماندے نے کہ حضرت موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ عریضہ پیش کیتا، قال رب اشرح لی صدری ویسر لی امری، یا اللہ
میرا سینہ کھول دے. پیغمبر دعا فرما رہے نے حضرت موسیٰ علیہ السلام کہ قال رب اشرح لی صدری ویسر لی امری، یا اللہ میرے سینے نو کشادہ فرما اور میرے واسطے اپنے امر نو آسان فرما. ایدے مد مقابل حضور علیہ السلام نے نہیں کیا کہ یا اللہ تو میرا سینہ کھول دے، نہیں، اللہ کریم نے خود ہی فرمایا افمن شرح اللہ صدرہ للاسلام، اے محبوب اسا تواڈے سینے نو کھول نہیں دیتا. میرے مرشد کامل و اکمل حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ دا ایک قول سماعت فرما لو. اس جمن دے اندر آپ فرما دینے کہ جدو تسی سینہ ویکھو نا کدا علماء دا، علماء ربانیین دا تسی جدو سینہ ویکھو نا تے فرمایا اس سینے نو ویکھ کے نا مصطفیٰ دا سینہ یاد کرو، کیونکہ علم دا حصہ مصطفیٰ دے سینے دا حصہ ہے. علم دا حصہ جڑا ہے وہ مصطفیٰ علیہ السلام دے سینے دا حصہ ہے. اور فرمایا جدو تسی کو سید ویکھو، اولاد رسول ویکھو، تے پھر مصطفیٰ دی پشت نو یاد کرو، کیونکہ اولاد دا تعلق پشت رسول نہ لے. تے فرمایا جدو کوئی کامل فقیر ویکھو تے فرمایا پھر اللہ دے نور نو یاد کرو. پتہ چل گیا کہ سینے نو ویکھنا حضور علیہ السلام نے اس سینے دا ذکر کردے ہوئے ہاں آپ نے اپنی زبان ہی چو ارشاد فرمایا صحابہ جو کچھ اللہ کریم نے میرے سینے وچ رکھیا سی نا او میں صدیق دے سینے چ رکھ چھڑیا. جی توجہ ہے ذرا گل وال، جو کچھ اللہ کریم نے میرے سینے وچ رکھیا سی میں حضرت ابو بکر دے سینے وچ رکھ دیتا ہے. اگلی بھی گل سنو، حضرت عمر فاروق روز دعا کرتے سن یا اللہ جس سینے وچ مصطفیٰ نے علم رکھیا وہ وے صدیق دا سینہ، تے مولا میری تمنا یہ ہے کہ میں نو صدیق دے سینے دا ایک لوئی بنا دے. پوچھا گیا کہ مراد رسول ہو مطلوب رسول ہو تے تسی یہ کیوں گل کر دیو کہ میں نو حضرت ابو بکر دے سینے دا ایک لو بنا دیا. آپ نے فرمایا تو انو حکمت دا نہیں پتا، قادر دی قدرت دی اکھ جڑی ہے وہ مصطفیٰ دے سینے تے لگی ہے تے مصطفیٰ دی نبوت دی اکھ جڑی ہے وہ صدیق دے سینے تے لگی ہے. میں اس واسطے دعا کرنا کہ کاش میں بھی ابو بکر دے سینے دا ایک لو بنا. ماشاءاللہ ماشاءاللہ. تو جس وقت میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا بچپن مبارک تے کارے حلیمہ دا، کارے حلیمہ دا. ہن انج سمجھ لو چہرہ مصطفیٰ دا تے ویڑا حلیمہ دا، انج سمجھ لو، یعنی چہرہ مصطفیٰ علیہ السلام دا اور ویڑا حلیمہ دا. اللہ اکبر. شاعر نے ایویں نہیں آکھیا کلی مست ملنگاں دی عرش بنا جا اج دی رات. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم ویڑا کدا ہے حلیمہ پاک دا تے چہرہ کدا ہے مصطفیٰ دا ہے نا. اور یقیناً میرا وجدان اس گل کہن تے مجبور ہے کہ او کچی جی کلی جس وچ حضور نے قدم رکھیا وہ لازم انہوں نے شرک چک کے کوہ تور نو آکھیا ہوئے گا تیرے کل تے کلیم آیا نا تے آ میری کچی جی کلی نے تو آج سلام دے میرے کل خدا دا حبیب آیا ہویا. مصطفیٰ علیہ السلام دا حبیب آیا میرے کل. تو حضرت حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ دیا نے
میں ایک دن اپنی بیٹی حضرت شیما نو کیا کہ تو سونے نو ذرا اٹھا محمد نو کھڑا کڑیاں بختاں والیاں بھیڑاں سن جڑیاں ویراں نو لاڑ نال چک کے کھڑا دیاں سن ہن تے ویراں نو بھیڑاں واسطے بھی کھڑانا مشکل ہو گیا لیکن حضرت شیما فرماندیاں نے جدوں میں نبی کریم علیہ السلام نو اٹھایا سارے پیار نہ کہو سبحان اللہ میں نبی کریم علیہ السلام نو جڑے ویلے انج کر کے اپنے ہتھاں تے اٹھایا ہتھاں تے اٹھا کے جدوں میری اکھ حضور دے چہرے تے لگی 14ویں رات دے چن وانگو چہرہ پہ چمک دے انج سمجھ لو محمد دے چہرے وچوں خدا دے انوار و تجلیات دے جدو جلوے شیما نو نظر آئے شیما کہہ دیئے میں مستی وچ آ گئی اسے مستی وچ میں حضور نو چکیا ہویا کدی ہاتھ سجے ٹر جاندہ ہے کدی کھبے ٹر جاندہ ہے تے نالے میں عربی دی لوری پڑھن لگ پئیاں حضور علیہ السلام کیا بات سلطانی صاحب حضور علیہ السلام نو میں انج کر کے اٹھا لیا سجے ہاتھ تے کھبے ہاتھ تے حضور نے جدوں میری آنکھ حضور دے چہرہ پاک تے لگی آپ فرما دیا نے حضور دے چہرے چو خدا دے انوارو تجلیات دے جدوں جلوے نظر آئے کوئی پنجابی دی لوری پڑھ دے کوئی سندھی ہندی اپنی اپنی زبان وچ لوری پڑھ دے نے لیکن شیما تو قربان جاواں جدو حضور نو چکیا جلوہ خدا بندی نظر آیا مستی وچ دعا کی منگ دیا لے ربنا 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 ابقلنا محمد یا اللہ میرے پالن والیا جی میں مینو محمد پیا وخانا پچھلیاں نو بھی محمد وخا دے کمال کر چھڑی ہے سلطان کڈی سونی دعا کیتی ہے شیما نے کی ربنا ربنا ابقی لنا محمدا یا اللہ جس طرح مینو تو محمد پیا وخا لے ایویں پچھلیاں نو بھی وخا دے وی نالے آندیاں کینے حتی یراہو یا فعل او امرادا یا اللہ جدو اے جوانی چڑے اے دی جوانی بھی وخاوی اتو آواز آئی شیما تو تے ہن جوانی دی گل کرنی ہے اے دی جوانی آن تے دے لا امرو کا میں خدا ہو کے اے دی جوانی دی قسم بھی اٹھا لو نعرہ تکبیر نعرہ رسالت خطیب پاکستان حضرت اللہ محافظ مشتاق احمد صاحب سلطانی حکم ہویا تو تے اون پیانی ہے اے جوانی چڑے پھر جدے نہ پیار ہوئے دعا کری دیا یا اللہ میری زندگی انہوں لگ جائے بولو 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 جدے نال پیار ہوئے آکھی دا اللہ کرے میری زندگی انہوں لگ جائے لگ دیتے نہیں لگ دیتے نہیں لیکن جملہ بول لئی دے یا اللہ میری زندگی انہوں لگ جاوے اگے حلیمہ کہہ دیا نے یا اللہ میری دوسری تمنا وے جدوں اے سردار بنے جڑا اے دے نال لگ کے سردار بنے منو محمد دی بھی سرداری وکھائی جڑا اے دے نال لگے او دی بھی سرداری وکھائی نالے کہندیاں نے ربا انہاں دے دشمناں نو ذلیل کری اینو ہمیشہ واسطے شانہ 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 عطا کر اے جناب شیما لوری پہ دیں دی ہاں کیا ہی کہنے اے شیما لوری پہ دیں دیئے جڑا سردار بنے جدو اے آپ سردار بنے اے دی سرداری وکھائی سنوڑ
شیما کہندیاں نے ایک جنگ چسی نے قیدی ہو گئی جڑے ویلے قیدی ہوئی نا تے او بندے جدو سانو قید کر کے نا کچھ جانور کوئی مرد کوئی عورتاں لے کے ٹر کے تے جان لگے نا تے شیما کہندی میں بڑے رام نہ پوچھا کتھے کھڑنا جے وے انہاں آکھیا تانوں محمد بن عبداللہ کول کھڑنا ہے تے شیما کہندی ہے لے چلو تے میرا اگے ہی ویر ہے انہاں نوں کی پتہ سی بھی ایک کون ہے انہیں آکھیا لے چلو او تے اگے ہی میرا ویر ہے انہیں آکھیا ہاں نویں گل شیما تے محمد تے تو ویر او کیویں جڑے ویلے شیما سامنے ہوئیاں تے بڑے ادب نال عرض کیتی سونیا میں تانوں موڈے تے چکیا سی ایک دن میرے موڈے دے اتے تواڈا دند لگا ہویا ہے جے اگر آکھو تے میں تانوں وکھا دیاں تانوں شبہ نہ روے میں او شیما واں حلیمہ دتی ہاں میں تانوں لوری دیندی رہی ہاں میرے مصطفیٰ فرمایا تم ہی آزاد ہے جڑے بندے نال نہیں ہوئی آزاد نے جا لے جا جا لے جا جا لے جا اللہ اکبر قربان جاواں میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو شیما نے جناب لوری دیتی اچھا پھر او بھی وقت آیا حضور جدو کار وچ چلن لگے نا حضرت حلیمہ دے کار وچ چلن لگے نا او دا شاعر نے اپنا رنگ بیان کیتا شہر ملک صاحب کہنا سونیاں چالاں والیا سارے پڑھ لو ذرا سونیاں چالاں ذرا ہولے قدم اٹھایا کر سونیاں چالاں والیا ذرا ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ذرا ہولے قدم اٹھایا کر کھیڈ لے میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کر کھیڈ لا میری گود اندر وے تو بار نہ کھیڈن جایا کر ہن سنو وے تو چڑے جوانی خیر دی یا رسول اللہ سونیا تسی چڑو جوانی خیر دی تھانوں نظر نہ لگے غیر دی میں بھی منا کے دیکھ لواں میں بھی منا کے دیکھ لواں وے تو کدے کدے رس جایا کر میں بھی منا کے ویکھ لواں وے تو کدے کدے رس جایا کر حضور جتے ایک مہینے چ بچہ جاندہ سی نا حضور ایک دن وچ اتھے جاندے سن پھر حلیمہ فرماندیاں نے ایک دن بھی میری سرکار نے منجی تے پیشاب نہیں کیتا پخانہ نہیں کیتا فرماندیاں نے کدی 70 بچے دا ننگا ہو جاندہ سی نا تے میرے پہنچن تو پہلو محمد 70 ٹکیا ہوندہ سی اور پھر شکم دے نالوں کو منہ دور نہیں پشتان دے نالوں کو چہرہ دور نہیں آپ فرما دیئے نے کدی کدی نا شیر دے قطرات جڑے سن نا دودھ دے حضور دی تھوڑی مبارک دے آ جاندے سن تو میں ارادہ کر دی سا کہ میں انہوں صاف کراؤں آپ فرما دیئے نے اجے میرا ہاتھ بھی نہیں سی پہنچ دا تو مصطفیٰ دا چہرہ صاف ہو جاندہ جی جی میرا ہاتھ بھی اجے
نہیں سی پہنچدا تے مصطفیٰ دا چہرہ صاف ہو جاندہ سی. اعلیٰ حضرت نے اس سے بچپن دا ہی ذکر کیتا ہے. اللہ نے فرماتے نے اللہ اللہ وہ بچپن کی پھبل. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی عام بچیاں کو حضور دا بچپن تے نہیں نا. اللہ اللہ وہ بچپن کی پھبل اور اللہ اللہ وہ بچپن کی پھبل اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا بچپن بڑا اسی نے. میری سرکار جدو چلن لگے پھرن لگے حضور دے دروازے نو دستک ہوئی. سیدہ فرماندیاں نے میں بننے گئیاں. کون؟ حضرت علیمہ رضی اللہ تعالیٰ عنہ. کیا جنہیں لینا بن کے بندے کھلوتے ہوئے نے، لینا بن کے ہیوان کھلوتے ہوئے نے. میں پوچھیا تسی کدھر آئے ہو؟ اکھے اسی سارے ہی بیمار ہاں. ساڑھے کنہ وچ آواز آئی ہے بیمارو لچارو دکھیو او لچارو تے بیمارو اگر شفا لینی ہے حلیمہ دی کچی جی کلی وچ ٹر جو محمد شافی بن کے آگیا. محمد صلی اللہ علیہ وسلم دی کچی جی کلی وچ چلے جاؤ. سبحان اللہ. اچھی بولو. میرے پیرے باہو نے تے گل حضور غوث پاک دی بارگاہ جی استغاثہ پیش کیتا ہے، لیکن میں موول کر کے عرض کر دینا ماں. آپ فرماندے ہیں مرشد میرا اے شہباز الہی او جہاد لیائی سنگ حبیباہو تقدیر اللہ دل چھکیاں ڈورا ہن مل سی نال نصیباہو کوڑیاں دے او دکھ دور کریندا تے کرے شفا مریضاہو ہر درد دا دارو تو یو میرا کامل باہو کیوں گھت نے وس طبیب باہو. کیا بات سلطانی صاحب. موجدات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم وچنا جمال رسول دا تذکرہ جویں انہاں جانوراں نے مصطفیٰ دا چہرہ ویکھیا، انساناں نے مصطفیٰ علیہ السلام دا چہرہ ویکھیا. تو سیرت باب چاہتا ہے کہ ایک دن کافرہ عورت 2 مہینے دا بچہ چک کے نا تے حضور کو لے گئی. او دا مطلب کی سی کہ بچے کو لو گلہ کرا تو میں تینوں نبی مان لوانگی. یہ بھی پتہ سی کہ بچے تے بول دے ہی نہیں. جدو میری سرکار دے چہرے دے ہوتے اس بچے دی اکھ لگی تے بچہ مستی وچ آ گیا تے بچہ تے جناب گلہ کرن لگ پیا. نالے ہور گلے سی کہ حضور دے وجود چو مشک امبر کستوری نال ود کے خوشبوواں ہوندیاں سن. تو جدو اس بچے دا دماغ معطر ہویا تے بچہ فوراں گلہ کرن لگ پیا. ماں دے منہ تے تھپڑ مار کے کہن دیئے وے بدبختہ میں تے جے پوچھنا چی کہ بچے کو لو گلہ کرا تے تو پہلے ہی گلہ کرا لگ پیا. اس نے کہا ماں چپ کر کے بہ جائے ہو جے سونے ویخ کے تکے نہ لی گلہ ہو جاتی اے ہو جے سونے ویخ کے
حسین ویکھ کے ہو جے تکے نالی گلاں آ جاندیاں نے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام جدو باہر آئے آپ نے انسان دے سر دے اتے ہاتھ رکھیا تے آکھے چل لگے دوجے تے بھی رکھیا تے آکھے چل لگے تریجے تے بھی رکھیا تے آکھے چل لگے چوتھے تے بھی رکھیا تے آکھے چل لگے حیوان بھی ول ہو گئے انسان بھی ول ہو گئے تے جس حکیم ڈاکٹر کو لو کسی نو صحت ملے وہ پھر 50 نو دسدا ہے یار مینوں اللہ نے فلانے تھاں تو شفا دیتی ہے حلیمہ فرماندی نے میرا تے پھر مفت دا کاری دار و شفا بن گیا جدا دل کرنا کوئی بچہ بیمار ہونا تے میرے گھر لے ہونا تے آکھنا بی بی اینو وال کر آندیاں نے ایک دن ایک عورت آئی انہیں لے آ کے نا تے بچہ میرے سین چ سٹ دیتا تے کہن لگی اینو وال کر میں سوچی پہ گی میرے کول کیڑا طبیب تے میرے کول کیڑا ڈاکٹر ہے جڑا میں انہوں صحت یاب کراں حضرت علیمہ فرماندی نے حضور میرے ویڑے چ ٹر دے سن پہ سبحان اللہ حضور میرے ویڑے وچ ٹر دے سن پہ وہ ویڑا بھی پھر عرشی ہویا جتھے میری سرکار ٹر دے سن پہ وہ ویڑا بھی تے پھر عرش نالوں کٹتے نہ ہویا جتھے سرکار دے پیارے پیارے قدم لگ دے سن پہ سبحان اللہ اللہ جاندہ ہے حضرت عیسیٰ علیہ السلام دے گدے دے سومب جڑے نے نا اجے تک سائیاں نے سنبھال کے رکھے بولو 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 اگر عیسائیاں دا یہ عقیدہ ہے کہ پیغمبر دی نشانیاں نو سنبھال کے رکھنا تو پھر ساڑھے ورگا بھی کو ناہن جا رہا ہے جاؤ مکہ مدینے ٹر جو کوئی نشانی رہن دیتی ہے انہاں مصطفیٰ دی ہاں کوئی نشانی رہن دیتی ہے مصطفیٰ علیہ السلام دی صرف نشانی رہ گئی ہے ایک روزہ رسول رہ گیا بولو بولو باقی تمام نشانیاں میں شمار کر دیتا گیا اور حالانکہ حقیقی معنی دے اندر انہاں نشانیاں نو ویکھ کے خدا یاد آندا ہے تے نبی کریم علیہ السلام اپنے گھر وچ پھر دے جان پہ حضرت علیمہ نے حضور نو آواز ماری قریشی محمد مطلبی محمد ہاشمی محمد مکی محمد ذرا آؤ چولی وچ بٹھا کے نا تے سیدہ علیمہ نے حضور دے پیر تو کے نا اوہی حضور دے قدمہ دے غسل دا پانی جڑا سی نا وہ بچے دے حلق وچ علیمہ نے سٹیا تے بچہ اٹھ کے ٹرن لگتے بچہ اٹھ کے ٹرن لگتے ہیں اور دوسری اور گل سنو مقام حدیبیہ دے ہوتے جدو کافران دی طرفوں عروہ بن مسعود بن کے گیا نا سفیر انہیں صحابہ دا جدو ادب ویکھیا نا حضور نال تے آ کے کہن لگا جس حالت چ محمد آئے نو اتھے ہی رہن دیا جس حالت چ دے عاشق کہنے انہاں نو اتھے ہی رہن دیا انہاں پوچھیا تو بھی انہاں دے نال دا ہو گیا اس نے کہا نال دا نہیں تے میں ہویا پر قسم رب ذوالجلال دی میں بڑے بڑے دربار ویکھے نے پر محمد دے دربار ورگا میں کوئی دربار نہیں بڑے دربار ہیں دیکھے شہنشاہ زمین دیکھے بڑے دربار ہیں دیکھے شہنشاہ زمین دیکھے پر محمد کی کچہری کے محمد کی کچہری کے مگر جلوے نہیں دیکھے حضور علیہ السلام دی کچہری پاک ورگے جلوے کدرے نہیں ویکھے صحابہ فرماندے نے کلی جلی تن من دن ویچ کے قربان کر کے پھر سانو پتہ لگا جڑی شے حضور دے وجود نال لگے او دے تے جہنم دی اگ حرام ہے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ ایک کون جڑے ام سلیم دے بیٹے نے آپ فرماندے نے ساڑھے کر حضور تشریف لے آئے
تے اساں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ایک رومال پیش کیتا جدے نال حضور نے اپنے لباں نو تے ہتھاں نو صاف کیتا. آپ فرماندے نے جدوں بھی اس رومال نو اسی دھوندے ساں پانی نال نہیں سا دھوندے بلدے تنور وچ سٹدے ساں تے رومال صاف ہو جاندا سی. کسے پوچھیا یار اس کپڑے وچ طاقت کتھوں آئی ہے؟ انہیں آکھیا محمد دے لباں نو لگ گیا ہے. اے تے دنیا دی اگ اینو جہنم دی اگ بھی نہیں ساڑ سکدی. سبحان اللہ سبحان جڑا کپڑا حضور دے وجود پاک نہ لگ جائے او تے جہنم دی اگ بھی انہوں ساڑ سکدی. تے پھر عائشہ صدیقہ دا تعلق کدے نال ہے؟ حضرت عائشہ صدیقہ تے ابو بکر عمر فاروق عثمان دا کدے نال تعلق ہے؟ مصطفیٰ نال ہے. معاذ اللہ. تو بات عرض کر رہے آساں کہ کپڑے نو بھی اگ نہیں لگی. صحابہ نو کی میں پتہ لگا مقام حدیبیہ دے اتے لوٹ لٹا کے وک وکا کے پھر صحابہ نو پتہ لگا کہ جڑی حضور دے وجود نال چیز لگ جانی ہے. اور بلکہ میں تے سادے جے لفظیں توانوں کھلا جیا پرچم حضور دا پیش کر دینا. حضور نے فرمایا جن نے مینو ایمان دی حالت نال ویکھیا او دے تے بھی جہنم دی اگ حرام. من رایا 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 انج سمجھو جن نے مینو ویکھیا جن نے میرے ویکھن والے نو ویکھیا جن نے او دے ویکھن والے نو ویکھیا جن نے او دے ویکھن والے نو ویکھیا. فرمایا قیامت تک انجے ہی چلے چلو جڑا ایک دوجے نو ویکھدا جائے گا جہنم دی اگ حرام ہو جائے گا. اے میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا. حضور علیہ السلام نے فرمایا ایمانداری نے دسو عملیات دی زندگی تے بڑی سونی ہے نا. بڑی چنگی گل ہے کہ عمل سونا ہوئے ہے نا آسن عمل ہوئے. تے نبی نے کی فرمایا میرا کی مقام ہے جن نے مینوں ویکھیا او دے تے جہنم دی اگ حرام. جن نے انہوں ویکھیا او دے تے بھی جہنم دی اگ. من راہ یا پتہ نہیں کنی واری مصطفیٰ نے فرمایا کہ او دے ویکھن والا اگو او دے ویکھن والا او دے اگے او دے ویکھن والا او دے اگو او دے ویکھن والا. تے پھر ایمانداری نے دسو ویندیاں ویندیاں امام اعظم تک تے غوث اعظم تک ٹر جائیے تے غوث اعظم تو پرت کے پھر جناب ویندیاں ویندیاں علی تک ٹر جائیے تے علی تو پرت کے پھر محمد تک ٹر جائیے. پھر رولا تے رہا تک ماشاءاللہ ہے نا کمال کر چھڑیے سرکار. پھر رولا رہا تے کوئی نہ فرمایا جن نے مینوں ویکھیا سبحان اللہ جن نے مینوں ایمان دی حالت وچ ویکھیا فرمایا او تے جہنم دی. اچھا بھئی صحابہ پاک نو تے پتہ لگا کلی جلی تن من دھن قال حال قول فعل کردار رنگ ٹنگ نشست برخاست چلنا پھرنا بہنا اٹھنا کھانا رہنا سہنا یہ تو صحابہ نو پتہ لگا نا سارا کچھ قربان کر کے تے پھر سانو سمجھ لگی ہے کہ نبی دے وضو دا پانی تھلے نہ ڈگن دیو انہوں مل لو وجودہ تے پی لو انہوں مل لو اے برکتہ والا پانی ہے. حلیمہ نو کون دس گیا حلیمہ نو کون دس گیا؟ حلیمہ فرمانی نے حضور تے اگے ہی بڑے سونے سننا تے مینوں غسل دین دی لوڑ ہی نہیں سی پیندی. میں حصول غسل واسطے برکت لئی حصول برکت واسطے میں حضور نو غسل دین دی ساں. تے جدو غسل دین دی ساں تے ایک دن بھی میں حضور دے غسل دا پانی زمین تے لوکوں نہیں جے روڑیا. میں پوچھیا مائی صاحبہ تسی کیڑی کتاب وچ پڑھ لیا سی کہ پانی نہیں روڑنا؟ نہیں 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 اچھی بولو بھائی صاحبہ تُسا کیڑی کتاب وچوں پڑھ لیا؟ صحابہ تے کلی جلی تن من دن حال قال سارا کچھ دیکھے پھر انہاں نوں پتہ لگا من مس جلدی لل تمسہ النار جڑی مصطفیٰ دے وجود نال شے لگ جانی ہے او دے تے جہنم دی اگ حرام ہو جانی ہے.
تے حلیمہ کہندی نے مینوں تے اندروں ہی آواز آئی سی اندروں ہی آواز آئی سی کہ اس سونے دا پانی زمین تے نہ روڑی میں پوچھا مائی صاحبہ کر دے کی سو فرمایا وہ جڑا پانی غسل دا ہوندا سی نا حضور دا میں سنبھال چھڑ دی ساں کسے برتن وچ رکھ چھڑ دی ساں جدوں میری بکریاں چگ کے آوندیاں سن نا تے میں وہی پانی اگے رکھ دی ساں تے کہندی ساں نہیں پی لو نہیں جو اسماعیل علیہ السلام دے وجود نہ لگ کے زم زم بندا ہے تے اے محمد دے وجود نہ لگا کوثر بن گیا کوثر بن گیا کوثر اے مستعم میرے پیرے باؤ نے فرمایا نال کو سنگی او سنگ نہ کریے تے کل نو لاج نہ لائے خون تمہیں کدی تربوز نہیں تھین دے پاویں توڑ مکے لے جائے خوکاوان دے پتری او کدی انس نہیں تھین لے پاویں موتیاں چوگ چگائے ہو کھارے کھو مٹھے نہیں تھین دے میرا کامل باہو پاویں سے منا کھنڈ پائے ہو سبحان اللہ کیا بات سلطانی صاحب جڑا پانی حضور دے وجود نہ لگا حضرت حلیمہ فرماندیاں نے ایک دن نا سرکار نے میرے ویڑے وال دھیان ماریا عرض کیتی اماں جی کی گل ویڑا ویلا ویلا ہے بولو جس ویڑے چ کنے ہی ردائی بھرا ہون تے بھیڑاں بھی ہون تے او ویڑا ویلا نظر آئے سرکار نے بڑے پیار نہ پوچھا اماں جی اب ویڑا بڑا ویلا ہے میرے ردائی بھین بھرا کدھر جاندے نے آپ نے حلیمہ نے عرض کی تھی سونے وہ بکریاں چارن جاندے نے حضور نے فرمایا صبح میں بھی جاواں گا صبح میں بھی ایک گل عرض کر دیا میری سرکار دا ایک فرمان جے سن لو دھیان نال فرمایا جس میرے امتی دے گھروں غریبی نہ مکدی ہوئے وہ بکریاں لے کے پالنا شروع کر دے سنو سنو جس گھروں غریبی نہ مکدی ہوئے میری سنت سمجھ کے وہ بکریاں چران لگ پوے اور یقین جانو بکریاں چران لگ پوے تے اللہ او دے دن بدل دے گا دن پھیر دے گا پتہ نہیں ان میرے آقا دے اس کام وچ کیڑی حکمت سی حضور علیہ السلام آپ سی یتیم تے یتیم غتی پال دا آپ سی یتیم تے یتیم ہتھی پال دا آپ سی یتیم تے یتیم ہتھی پال دا کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی نال دا کوئی نہیں آیا نبی یارو ساڑا نبی کس طرح دی شان والا ہے حضور صحابہ جو بیٹھے سن سناما عرض صحابہ جو بیٹھے سن پرونے آگے آپ نے فرمایا کون کون کھڑے گئے نا پرونیاں نو ابو بکر نے آکھا میں لے جانا دوجہ صحابی بولے میں لے جانا حضور فرماندے نے پھر ایک میرے ایسے آن دیا حضور فرماندے نے پھر ایک پرونا میرے ایسے آن دیا اچھا جی
جڑے ویلے پرونا آ گیا تے پرونے بھی آکھیا کہ روز روز کھانا ہے محمد دے گھروں ملدا پیا کھان نوں انہیں آکھیا رج کے کھا لو اینا رج کے کھادا ہاں جی پیچس لگ گئے بسترا خراب کر کے منہ نے رہی اٹھ کے ٹر گیا پھر میں کیڑا محمد نو جواب دیاں گا کوئی ضروری شہر رہ گئی تے وہ لین آیا تے ویکھیا تے وہی گندماندہ کپڑے جڑے سن کملی والا آپ ہتھاں نال پیا دھوے حضور علیہ السلام وہ دے کپڑے گندے جڑے سن اپنے ہتھاں نال پہ دھون انہیں سوچیا ویکھیا ہے انج دا نبی ہے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ انہوں اسی دھونے ہاں فرمایا رام نہ بو امت دے گناہ دھوان واسطے رب نے مینوں بھیجیا ہوا ہے اللہ اللہ آپ سی یتیم تھے آئے یتیم ہتھی پال دا منہ کھولو آپ سی یتیم تھے آئے یتیم ہتھی آپ سی یتیم تے یتیم خطی پال دا کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی میرے آقا دیاں دعویٰ بڑیاں اسی نے کوئی نہیں نبی آیا یارو ساڑے او مئی جڑا کوڑا سٹ دی سی بیمار ہو گئی نبی آپ پہ پتہ لین ٹر گئے کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی منہ کھول کے ذرا پڑھ لو کوئی نہیں نبی آیا یارو وہ میں أرسلناك إلا رحمة للعالمين ما إلا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا ولكن أكثر الناس لا يعلمون رحمة آپ سی یتیم تے آئے یتیم ہتھی آپ سی یتیم تے کوئی نہیں نبی آیا یارو سبحان اللہ اے تے نبی دی گل ہے نا حضرت امام زین العابدین نو ایک بندہ کہنے لگا جی فلانا بندہ توڑا گلہ ہی بڑا کردہ ہے آپ نے فرمایا وہ دے کار نہ چلیے جڑا گلہ کردہ وہ دے کار نہ چلیے وہ جڑے ویلے تو ٹور پہ تے وہ بندہ ویک کے کہنے لگا حد ہو گئی ہے میں تے روز گلہ کٹنا تے اے پھر بھی میرے کار آگے نے انہیں پانی شانی پیا خدمت کی تھی حضور خیر نہ لائے آپ نے فرمایا میں سنیا تو میرا گلہ بڑا کرنا ہے تو ایک میری گل سن لے جیت تو جڑا گلہ کرنا ہے جیت میں انجدہ ہے ماں جیڑی گل دا تو گلہ کرنا ہے جیت میں انجدہ ہے ماں تو اللہ منو پوچھے ویکھو کدھا سونا جملہ رسول دی نسل دا پیچھے تو میرا روز گلہ کرنا تے جے تے میں انجدہ ہے ماں تے پھر اللہ میں نے پوچھے تے جے میں ہے ہی نہیں انجدہ تے تو گلہ کرنا تے پھر اللہ تینوں پوچھے اللہ تینوں پوچھے وہ پیری پہ گیا کہنے لگا جی میں نے آج پتہ لگا کہ واقعی تسی رسول دی نسل واقعی تسی رسول پاک دی حافظ غلام فرید سلطانی صاحب اے وے حضور دا اسوہ اے تا حضور دی اولاد دا اسوہ
اللہ اللہ عرض کر رہا سا آپسی یتیم تے یتیم غتی پالدا آپسی کوئی نہیں نبی آیا یارو ایک دن حضرت علی مانو پوچھے آیا ویڑا کیوں ویلا ہے سنو ان گل آپ اپنے ردائی پر آنا زمرہ دے نال بکریاں چارن چلے گئے زمرہ نے ایک بکری نو چھوٹی ماری او دی لات ٹوٹ گئی او لات تروندی تروندی نبی دے کھولا کے گلی پہ گئی کہن لگی سونیا تیرے ردائی پرانے مارے ہن مینو دس مینو بڑی درد ہوندی آ پئی میرے کملی والے نے آواز دیتی زمرہ یا دراوی زمرہ نیڑے آیا آپ نے فرمایا سوٹی ماری ہاں کملی والے سوٹی ماری فرمایا یہ شکایت بھی کر دیئے تے نالے رو کے کہن دیئے آقا جے تیرے ہندیاں بھی مارا ہی پینیاں نے کمال کر چھڑیے گل سمجھو یار یا رسول اللہ جے تواڈے ہندیاں بھی مارا ہی تے پھر وہ کیڑا تھائیں جتھے بچ جاواں گے سونیا جے تواڈے ہوندے ہی مارا پینیاں نے آپسی یتیم تے یتیم غتی پالدا آپسی یتیم تے یتیم ہتھی پالدا کوئی نہیں نبی آیا یارو بکڑی بڑے ادب نال عرض کر دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا منو درد ہو رہی ہے میری لات صحیح کرو زمرہ کہندہ میں اکھی پیا ویکھنا وا مصطفیٰ نے دعا تھاں وچ بکری دی لات پھڑی انج کیتا کڑک ہوئی لات چڑھ گئی بکری پرا ہو کے سلامی پہ دین دی کیوں نہ کھوا کوئی نہیں نبی آیا فجر پھلو کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی نالدہ کوئی نہیں آیا یارو نبی ساڑے نبی ہن دیکھو ایک دن علی مالے فرمایا اس بستی وال بکریاں نہ کھڑنا ادھر درندے بڑے نے مت محمد بن عبداللہ نو کوئی تکلیف نہ دے دے اللہ دی شان بکریاں ادھر ہی ٹر پئیاں جدروں علی مانے ڈکیا ہویا سی جنگل دا شیر بننے نکلیا انہیں پھب لئی پیڑا تے بکری نو سی جنگل دے شیر دی جدو مصطفیٰ دے چہرے تے اکھ لگی ملک صاحب راوی کہندہ ہے جنگل دے بادشاہ نے محمد دے پیر چمے پٹھی پیری ٹر پیا تے نالے کہندہ کیے کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی کوئی نہیں نبی آیا یارو ساڑے نبی نالدہ کوئی نہیں آیا یارو نبی حضرت علیمہ فرمانیہ نے سرکار جدو چلن پھرن لگ پہ بکریاں دے نال سرکار نے جانا شیمہ نو ایک دن کہندے نے میں بھی جانا ہے چپ کر کے ردائی پین نال ٹر پے جدو واپس آئے
حلیمہ نے شیما نو پھڑ کے جھڑک دیتی تینو ڈکیا سی بچپنے سونے دا دھوپ بڑی ہے نازک وجود ہے یہ تو مڑی نہیں نی اماں چپ کر اے ہو جا ویر اللہ جگ نو دے وے جے ہو جا میرا محمد ویر سبحان اللہ کمال کا شریف اے ہو جا اللہ جگ نو ویر دے وے سارے کہو سبحان اللہ اے ہو جا ویر اللہ جگ نو دے وے نہیں تھی ایک کی ویکھے آئی اماں ٹردہ فرش تے ریائے حکومت عرش تے کردہ ٹردہ فرش تے ریائے خرم شداد وائی ٹردہ فرش تے ریائے حکومت عرش تے کردہ ریا اعلیٰ حضرت چھوٹے پائی فرماندے نے اللہ اللہ شاہ کونین جلالت تیری اور اللہ اللہ شاہ کونین جلالت تیری فرش کیا عرش پہ جاری ہے حکومت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شمع کہندی نہیں اماں چڑکنا آج ہی پتہ لگ گیا ہے جنہ ویر ٹردہ رہا ہے انہ سورج ٹردہ رہا ہے ٹردہ زمین تے رہا ہے حکومت عرش تے کردہ رہا ہے نی اماں جڑی سب تے سونی گل ویکھیے جڑی سب تو پیاری گل ویکھیے اوے میں ویکھیا ہے سارے جان تے تپ رہی ہے میرے تے بھی سایہ رہا ہے شیما نے کو کلمہ نہیں پڑھیا اے نہیں منیا کہ رسول ہے صرف نال جان دی وجہ تو انہوں گال سنا ماں حضرت خواجہ معین الدین اجمیری دے مرشد ہوئے نے حضرت خواجہ عثمان ہرونی رحمت اللہ علیہ آپ دا ایک آتش پرست نالنا مناظرہ ہو گیا انہاں آکھیا بھی تسی بھی آگ چ چھال مارو تے میں بھی آگ وچ چھال مارنا جڑا سڑ جے گا وہ جھوٹا جڑا بچ جے گا وہ سچا او آتش پرست بڑا سیانا نکلیا انہیں پھر کٹھے نہ چلیے کٹھے نہ چلیے حضرت خواجہ عثمان ہرونی نے فرمایا مطلب او جی کٹھے چلنے ہیں تجھے میرا ہاتھ پڑھ لو میں تو اڈا ہاتھ پڑھ لینا نہ آگ عثمان ہرونی نو لگی نہ وہ ساتش پرست نو لگی آپ بڑے رہان ہوئے یا اللہ ماجرہ کیے فرمایا یار جو ہوئے ہوں ہاتھ جو پھڑے ایسے پر انہوں ساڑنا یار جو ہوئے ہوں تے ہاتھ پھڑے ایسے پر میں انہوں ساڑ دینا اس میں ہاتھ اپنا پرہ کر لیا انہوں آگ کر لیا چھاڑ مارے میں ویہنا آگ کہ میں انہوں بچان دی ہے اللہ اکبر تے ایمانداری نے دسو کلا جاندہ شیما کلی جاندی تھی کو سورج نے سایہ کرنا تھی نہیں جدو ویکھے نال حضور جا رہے سبحان اللہ نال حضور جا رہے نے تے پھر کوئی تو اپنے کچھ نہیں آکھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں بڑا ہی نا بیمار ہو گیا شاہ عبدالرحیم دے بارے بھی حکم آندا ہے کہ بڑے بیمار ہو گئے تے خواب دے وچ زیارت ہوئی کہ اپنے والد نو آکھو قبلے دی طرف منہ کر لوے میں محمد ملن واسطے آ رہا ہوں میں عبدالرحیم دا پتہ لین واسطے آ رہا ہوں آپ کہندے نے جدوں وہ آئے نا عبدالرحیم پتہ لین واسطے تو میرے ذہن میں خیال آیا کہ کدی حضور اپنی زلف دا وال میرے کو چھڑ جاندے نا تو پھر تو بڑی چنگی گل سی تو آپ کراندے نے روندے نہ ہوندے آنکھ لگی تو حضور دی زیارت ہوئی تو آپ نے فرمایا میں تو زلف دا وال تیرے سرانے تارا ہے آواں
اتوں کڈ کے ویخ لینا. آپ فرماندے نے میرے دل وچ خیال آیا کہ انہاں والاں نوں تے دھوپ سورج دیندا ہی نہیں تے بھلا میں چیک کر کے ویکھاں کہ اج بھی سورج سایہ دیندا کہ نہیں دیندا. کہندے نے انج میں زلف دا وال انج سورج وال کیتا فوراً سورج دے منہ اگے بدل. بڑی گل. سبحان اللہ. ہے کوئی نہیں نبی آیا یارو ساڈے نبی اچھی بولو. کوئی نہیں نبی آیا یارو اے ساڈے نبی نال دا کوئی نہیں آیا نبی یارو. میرے پیرے باہو ہے میں نے فرمایا بے بسم اللہ اے اسم اللہ دا اے بھی گہنا پارا نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جس دا ایڈ پسارا ہوا نصیب تنا دے میرا کامل باہو وا نصیب تنا دے میرا کامل باہو وا نصیب تنا دا میرا کام وا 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 نصیب تنا دا میرا کامل باہو جنہ مل گیا نبی سہارا. کیا بات سلطانی صاحب کمال کر. میری سرکار والا میرے آقا دی شفقت بائی شان والا کوئی نبی ہونے سارے کہ سبحان اللہ. شیمہ کہہ دیا نہیں اماں اج مینوں پتہ لگ گئے جدا ایڈا بختہ والا ویر ہوئے جدا ایڈیاں شانہ والا ویر ہوئے انہوں کا دا پارے. علیمہ فرما دیا نے میں ایک دن ویکھیا ردائی پر پجا پجا آیا اماں نبی نو کوئی چک کے لے گئی نبی نو کوئی چک کے لے گئی. حلیمہ فرما دیا نے میں دوڑی دوڑی گئی ویکھیا میرا سونا ایک درخت تھلے بیٹھا ہویا ہے رنگ سرکار دا ذرا دے. میں پوچھیا وے سونیا تینو کنے چکے آئے. اماں دو فرشتے آئے نے انہاں لٹایا ہے لٹا کے میرا دل کڈیا ہے دل کڈیا تشتے چ رکھیا ہے پھر تولن لگ پے نے پھر تولن لگ پے نے. اے کیڑا سینہ ہے ایمانداری نے دسو. نبی فرماندے نے میں سینہ چاک ہوندا وینا وا پیا اج تے کوئی ٹیکا لاندے نے بندے نو بے ہوش کر دے نے پر نانا میری سرکار دا سینہ چاک ہویا. حضرت انس فرماندے نے ایک دن میں حضور دی کمیز اٹھ دی ویکھی ایتھے ٹانکے لگے ہوئے سن. میں پوچھا آقا اے کیے فرمایا بچپن وچ میرا سینہ چاک ہویا سی. جدو حلیمہ ڈر گئیاں حلیمہ کہہ دیا نے میں مکہ پاک واپس لے کے آ رہی سا ایک درخت تھلے حضور نو بٹھایا آپ میں رفع حاجت واسطے گئی بعد آئیاں تے محمد اتھے کوئی نہیں.
میں رونی ہاں کدی دائیں کدی بائیں. ایک بڑھا جا بابا کہندے بی بی کیوں رونی ہے؟ میں آکھیا میرا پتر گم ہو گیا ہے جدا نام محمد ہے. انہیں آکھیا یا بت کدے میں بت پوج کے تیرا پتر لب دینا وا. مسلمانوں حلیمہ خود راوی کہندی ہے رب دی قسمیں جڑے ویلے عبادت تو فارغ ہویا بت نو کہندا ہے اسمائی دا پتر محمد ہے جڑا گم ہو گیا ہے. بت چھکیا چھک کے بت چو آواز آئی محمد نہیں گم ہو سکدا. محمد دی میم انج دی ہے جدے وچ دوویں جہان گم ہو سکدا.